پانی دی پئی ہجے ادھروں دیر آ۔ آ گھیو گھٹ کرائیں ایہدے وچ۔ جدوں پھٹدیاں نا، اتوں بکریاں کھا جاندیاں ایہنوں، کدی تھلوں وڑ جاندیاں، کدی اتوں آ جاندیاں۔ السلام علیکم، کی حال چال اے جی تہاڈا؟ امید کردا ہاں سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اللہ تعالیٰ دے فضل تے کرم دے نال شروع کردے ہاں اج دا ولاگ۔ کل اسیں ویاہ دے وچ لگے رہے تے سانوں یاد نہیں رہیا اوکا وی توڑی لے کے آنی، پٹھے لے آیا سی میں۔ ہن صبح صبح توڑی ختم ہو گئی۔ ہن اسیں گھروں جا کے نا توڑی لے کے آیا۔ اج ہے دعوت ولیمہ، جس طرح کل شادی سادہ جیہی ہوئی ہے نا، دعوت ولیمہ وی امید ہے ایداں ہی ہوئے گا سادہ جیہا ہی۔ ساڈے نال تسیں جڑے رہو، تہانوں اسیں سارا دکھاواں گے۔ جے تسیں ساڈے چینل تے نویں آئے ہو، ساڈے چینل نوں سبسکرائب کریو تے بیل آئیکن نوں ضرور پریس کریو تاں ساڈی آؤن والی ویڈیو تہاڈے کول پہنچدی رہوے۔ تے ویڈیو نوں لائک تے کمنٹ کر کے دسیو تہانوں ساڈا ولاگ کداں دا لگیا۔ اج چلاں گے پہلاں مربے توڑی لے کے آواں گے، پٹھے لے کے آواں گے، فیر جاواں گے دعوت تے۔ السلام علیکم۔ خان صاحب، دکان دی صفائی کری جاندے ہو اج سویرے سویرے؟ تے گلی کیہنے صاف کرنی اے؟ گلی کیہنے صاف کرنی؟ اچھا، اوہ نہیں یار، پتی دے دے۔ مہنگی ہو گئی تے لاواں، اسیں کیہڑا پیسے دینے، ادھاری لینی اے۔ نہیں یار۔ بھائی جان، اینا ٹائم نہیں ہوندا ہیگا، تسیں کر لو کم، میں بیٹھا، کوئی مسئلہ نہیں۔ نہیں، کر لا کم، خیر۔ نہیں، نہیں بھائی۔ نہیں، کر لا، کر لا۔ آئیوڈیکس دیواں کہ؟ تے ڈبہ دے دے چھوٹا کوئی۔ مائٹل دا دے دو۔ کنے دا؟ ایہہ چھوٹا وی 175 روپے دا۔ چل خیر، آن دے۔ ہور بھاجی؟ ہور دے دے، سوگی دے دے۔ کنے بھاجی؟ حساب کر لے ہن توں آپ ہی، کنے پیسے بننے تیرے۔ محمد وی ساڈے نال جاندا پیا اج۔ محمد، مزہ آندا پیا؟ ہیں؟ کنا؟ بہت، بہت زیادہ آندا پیا۔ او سونا، کی حال آ؟ لے وی محمد۔ ہاں۔ اک توں رکھ لے، باقی مینوں دے دے۔ فیر لے لئیں میرے کولوں، اک لے لے توں۔ ٹھیک آ؟ چل۔ ہن خوش آ توں؟ ہیں؟ چلیے ہن مربے۔ چل۔ ہاں، ساری تیریاں ہی آ۔ اوہ کریا سی کم مطلب کھالی والا؟ اچھا، میں کوئی نہیں گیا مڑ کے۔ تے کنا کُ کم رہ گیا ہن ایتھے تیرا؟ ہو جان گے، امید تے ہے۔ آندا پیا ادریس۔ ہاں، پریاں میریاں رہ گئیاں گھر، اوہ لے کے آندا پیا۔ محمد، چاچو تیرا کتھے رہ گیا؟ ہاں، آیا ہی کوئی نہیں ہجے تائیں۔ ہیں؟ نہیں آنا اوہنے؟ اچھا، فون کر، ہنے آ جائے گا۔ فون تے کدوں دا کیتا ہویا اوہنوں؟ فون تے اوہنوں کدوں دا کیتا ہویا، آیا کوئی نہیں ہجے تک۔ کدھر گیا ادریس؟ ہاں، ایہنوں نال لے جاؤ۔ کی کرنی کہی؟ پانی موڑنا۔ کتھے؟ وزیر والے پاسے؟ چل صحیح اے، چل آ جا محمد۔ آ پلیاں رکھ دے اپنی ریڑھی تے۔ اوہ رکھ دے۔ اوہ موٹر سائیکل دے کول رکھیا۔ اوہ اگے رکھیا موٹر سائیکل دے کول۔ بس ایتھے رکھ دے۔ چاچا زمان آ لے۔ ہاں، چل پا وچ۔ پٹھے جیہڑے اسیں اودن بیجے سی نا، آہ جوار اگ آئی اے۔ ایہہ لائے سی تے چوپے لائے سی ایہدے جوار دے۔ تے جیہڑا لایا سی نیپئر گراس، اوہ وی نکلدا پیا ہن۔ وی کم خراب اے، اک تے ایہناں دے گوانڈھی ساڈے دیاں مرغیاں کھائی جاندیاں آ کے اتوں، دوجا بکریاں جیہڑیاں اوہ آ کے وچوں ٹانڈے پٹ دیندیاں۔ آہ دیکھ پٹے پئے وچوں، چھک کے سٹ دیندیاں تھلے۔ پٹ پٹ سٹے ہوئے سارے ایداں ہی۔ ہٹ۔ ایہہ بچانے آ بوٹے۔ آہ لے، باجرے دے۔ ایہہ بچانے۔ تو موٹا موٹا سمجھی سارا۔ ہاں، کپی آ۔ خاصے کپی آ۔ توں رگڑی آ۔ اساں جی کھت پائے گئے۔ ہر بلا توں چھک دے وچ۔ ہٹ ونج، ہٹ ونج، ہٹ ونج اگوں۔ جیہڑا ناشتہ اسی صبح کر کے آئے سی نا، اوہ تے ہو گیا پورا۔ جا کے ہن دعوت کھانی آ نا، تے بھکھ دوبارہ فیر لگ گئی آ کہی چلان دے نال۔ چلیے محمد گھر؟ چل فیر۔ چلدے آں ہن زبیر ہوناں دی دعوت تے۔ سانوں نا مربے بہت ٹائم لگ گیا، جا کے کم شم کرانا سی، پر کم سارا وچ ای رہ گیا اوہ۔ ہن جا کے دیکھدے آں کی حساب کتاب آ اوتھے۔ کتھے زبیر؟ زبیر کتھے آ؟ تسیں تاں اکھ لگنا ای نہیں گا۔ دعوت والی جگہ تے اسی پہنچ گئے آں، پر مینوں لگدا اسی اج وی جلدی آ گئے آں کل نالوں۔ ہجے میں تے رانا ایوب صاحب بیٹھے آں، باقی دو ای بندے بیٹھے آں جی اسی۔ ہجے دعوت وی کوئی نہیں آئے ہیگے ہور۔ تے بندے اک ہور ودھ گیا ایتھے تاں۔ سنا۔ میں کی ہے یار، توں کی حال آ؟ ساڈا ہلے دو دن ہو تاں جان دے۔ تے کرو بندے اکٹھے تاں ای آ۔ پانی دی پئی ہجے ادھروں دیر آ۔ آہو، ایہہ تاں پہلاں۔ سر اپنے نہیں ہے گھر والے، اوہنے تہاڈے ول کی ہونا جی؟ اوہدے گھر کھولدا تے اوہ پتا نہیں کتھے آ ساڈے آ۔ آ جا اگے آ جا۔ بڑا لیٹ آیا یار، تیرے انتظار چ ہجے بیٹھے آں بئی کدوں توں آئیں گا تے کدوں دعوت شروع کریے۔ بیٹھو، چاچے نال آ جا ادھر۔ تے بہہ جا فیر۔ تے اوس سامنے بہہ، سامنے آ جا ادھر۔ جپھی، تیرا ڈھڈ تے اگے بھریا ہویا دیکھ توں۔ ہور سنا، بڑا لیٹ آیا یار توں وی۔ بھائی جان، ہن فون آیا سی، ہن آیا۔ اچھا۔ دعا منگ لئیے ہن کھانا شروع کرن توں پہلے۔ کھا کے آئے روٹی اج؟ میلاد، ایہناں دا میلاد سی اج۔ ہاں، اوہی دسدا پیا میں۔ ہور زبیر ٹھیک؟ سنو پروہنے، دکھ لے کے آ یار۔ آہ گھیو گھٹ کرائیں ایہدے وچ۔ میں پوچھنا نوں گھیو توں اینا منڈوا۔ کی ہو گیا؟ کیوں کھلو گیا؟ بس جگہ بنا ڈھڈ دی۔ تے میں نہ اس وار جپھی دا نمبر نہیں آنا۔ جپھی اگے بڑا کم خراب کر گیا ساڈا۔ ظفری پانا؟ میرے پا دے منڈے۔ دسیں۔ نہیں، جلدی پا کے۔ آہ پئی میری پلیٹ۔ تیرے اگے میں ڈونگھا کردا، آپ ای پا لے۔ نہیں، نہیں۔ دیکھے گی جو یوٹیوب تے دینا وا۔ ہلے توں پا لا۔ عوام نے کہنا سارا توں کھا گیا۔ بس۔ ہاں کالے، ہاں۔ بوتل یو کے پانی ہے، بوتل پئی ہے۔ یو پی پی تیناں ہور، یو پی نا تیناں ہور دوں۔ یو بوتل ختم کر۔ ہور دوں بوتل تیناں۔ ہاں۔ پوری پیئیں گا اج، پوری پیئیں گا۔ ظفری، تیسری بوتل آ ایہہ تے توں کہندا پوری نہیں پینی میں۔ چوتھی، چوتھی۔ چنگا پتر، ایہہ بھتیجا لگدا تیرا؟ سارا کجھ تیری مہربانی ہے شاہ جی۔ میری؟ توں کہندا کہ بیٹھا۔ نہیں، زبیر نال جاری رہیا۔ بوتل تے پھڑا گیا نا اپنا۔ تیرے نال بیٹھا، بوتل آ گئی۔ چک لئیے؟ ہاں، چک لو۔ چل، میں تینوں کر لاں۔ تینوں لکھنا وی نہیں آندا۔ اوئے ہوئے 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 ہوئے، اس پاسے جیہڑا رزلٹ آیا استاد جی۔ ادھر رزلٹ چنگا اے۔ ساڈا نا پلکھن دا بوٹا کھڑا، تقریباً 2 سال پہلے میں لایا سیگا۔ ہن شاخاں وغیرہ نا صحیح کڈھدا پیا۔ ایہہ جدوں پھٹدیاں نا، اتوں بکریاں کھا جاندیاں ایہنوں، کدی تھلوں وڑ جاندیاں، کدی اتوں آ جاندیاں۔ تہانوں میں دکھاندا، ایہنوں نا سیٹ کردے آں سارا۔ ایہہ تھلے نا بوتلاں شوتلاں کوئی بنا کے لاندے آں تاں جو نا تھلوں کور ہو جاوے سارا۔ تے اتوں وی ایڈا اچا کوئی نہیں ہیگا، بکری جدوں کھڑی ہوندی اے اتوں کھا لیندی ایہنوں آ کے فیر۔ آہ بوتلاں اسیں کٹ کے رکھیاں ہوئیاں وا۔ آہ پیا سیمنٹ بجری۔ اوہ سیمنٹ ہے نہیں اوتھے جے ایہدے، ایہہ ریتا تے بجری اے، سیمنٹ ہادی لین گیا۔ تے آہ بنایا سریے، ایہہ بوتلاں وچ کھڑے کر دینے اس طرح۔ ایہدے کھڑے ہو جان گے وچ ایہدے۔ ممی کتھوں لے کے آیا سیمنٹ؟ سیمنٹ کتھوں لے کے آئے سی؟ اوتھوں۔ کتھوں؟ ہادی اوئے۔ ہاں جی۔ اچھا، لے کے آیا، پانی لے کے۔ ایتھے کھڑا سائیڈ۔ شورا زیادہ ہی بن گیا۔ ماما ایتھے پھڑ، ماما ایتھے پھڑ۔ ایتھے پھڑ، ایتھے ایہنوں پھڑ۔ ایہنوں چھڈ دے، ایہنوں پھڑ لا۔ او، ایہنوں پھڑ لا ایتھے بس۔ بوتلاں اسیں بنا دتیاں، تھوڑے تھوڑے ٹوئے مار کے نا بوتلاں دب داں گے وچ، جیہڑا اتے جنگلا وا نا اتے رکھ کے ویلڈ کر داں گے اوہنوں، تے ہلے گا وی نہیں تے پکا ہو جائے گا۔ فیر تھلوں کوئی تاں کور کراں گے، تھلے کوئی جالی وغیرہ لا کچھ کر کے نا دکھاواں گے تہانوں سارا جو کراں گے۔ ساڈا اج دا ولاگ اینا ہی سی، تہانوں کداں دا لگیا کمنٹ وچ ضرور دسیو۔ دعاواں یاد رکھیو۔ اللہ حافظ۔